عالمان کا طالبان د سپین قرآن دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی عالمان کا طالبان د سپین قرآن دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ او دا رسول کری اطاعت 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 دا قرآن او دا سنت پلا روان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان وی وی عالمان کا طالبان تسبیح قرآن دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا دنیا زیبا و زینت پا عالمانو دا دنیا زیبا و زینت پا عالمانو دا دنیا زیب او زینت پا عالمانو دا دنیا زیب او زینت پا عالمانو سمرا خلی وارسان میں دا جانان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان وی وی عالمان کا طالبان تسبیح قرآن دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی شپا اور راشد قرآن کوي درسونا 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 وی وی دس خلق پا اللہ باندې ډېر ګران دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان وی وی عالمان کا طالبان تسبیح قرآن دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی مدرسے میں تا اسلام دی مرکزونا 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 طالبان یہ لکستوری دا اسمانی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان وی وی عالمان کا طالبان تسبیح قرآن دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی قربانی کی تا اسلام پسپین مینا قربانی کی تا اسلام پسپین مینا قربانی کی تا اسلام پسپین مینا قربانی کی تا اسلام پسپین آیا ہے توحید یار سکاست یلی تا گلان دی دا اللہ پنیز بے حدا قدردان وی وی توحید یار سکاست یلی تا گلان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی عالمان کا طالبان تسبیح قرآن دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی دا اللہ پنیز بے حدا قدردان دی
د خپل شعر په आवाज د محترم رور عصمت الله جرار او حافظ فضل وھاب اورغزی او شاعر د ډیر محترم حافظ عبدالجلیل توحیدیار ریکارډینګ نوشاد اسلامی سټوډیو بلیټان کوهان او انجینیر نوشاد محمدی والسلام.